چند منٹ، کیونکہ وقت بہت زیادہ ہو گیا اور مہمان ذاکر ہو پرسن اور مرخانی بھی ہوں گی، اس واسطے 5 یا 7 منٹ کو زیادہ میں حاضری نہیں دے ہوں. اور جمعرات انشاءاللہ ماتنداری امام بارگاہ اترا ہوں چکسی. یکم شعبان دا پروگرام قصر عون محلہ رمضان آباد 3 بجے سرکار امام حسین ثانی زہرا اور مولا عباس انہیں تینوں ولادتوں دے بارے. 4 شعبان دا پروگرام انشاءاللہ حسب سابق جس طرح کی ہوندا ہے میرے گھر انشاءاللہ اسی طرح. درود بار محمد والا اللہ صلی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات الله وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين ولعنة الله على أعدائهم اجمعین. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن الحکیم بسم اللہ الرحمن الرحیم کل سالکم علیہ اجران الا مودت فی القربا جڑا مخصوص مضمون ہے وہ آخری ذاکر دا ہمیشہ حق ہوں لے اصول دی بات وہ پرسن مہمان بھی ہیں بس ایک جملہ آدھا انہیں دن تے بھی سونا نے جلی روایت میرے علم میں چھے شفقت عباس سندھی صاحب پڑھ دے پہن 3 دفعہ پچھوں گئی ہے سورا بابے میں ہائے 3 دفعہ بلے مبلغ اعظم مولانا اسماعیل فرمانے 7 دفعہ بلے زہرا دا چلا آخری دفعہ علیہ سورا میں منہ دے میں عزی بابا میری اکھیں تے پٹی بن سا تین تو تا دیکھ نہ سکتی تو سن ٹور ونیو میں نہ دیکھاں جی میں دیکھ سا تو تہاڈے پیچھے آسا پٹی جو اکھاں تے ہو سی پیچھے بھی نہ آسا دیکھ سا بھی نہیں تو گیا میرا مظلوم امام سورا دا معمول کیڑا بس 4 منٹ سے 5 منٹ انتظار کرے آ سجنا دا تاریخ دی حویلی دے دروازے تے آ باویا جناب عباس دے فزند جناب عبداللہ نو آکھے نا ونج روزہ رسول تے ونج اگر کوئی راک دا بندہ آوے سلام آستے اس نو دروازے تے بلا لیا ہوئے میں بابے دا حال پوچھنا ہے میں اکبر بھرا دا حال پوچھسا دروازے تے میں ڈراویا مایوس تھیویا جد دی ڈھلیا تاریخ دی اتھے آ کھڑویا جتے اکبر پیر لایا حسرت بھری نگاہ نال میرا دے قدماں دے نشان دے دراویا وطن نانی دے گل چ مائی چباویا آکھیا نانی میرے سونے ویر دے قدماں دے نشانی ہن مٹ دے وینے کوئی خبر ہی نہیں آندی شل خیر ہوئے تا
تاریخ دی ایک دن ایک راکی حضور دے روزے دے سلام تے آیا ہے کربلا دے نواد راونا لے جناب عبداللہ نے پوچھا ہے جناب عبداللہ دے آخر تے حویلی بنی آشم دے دروازے تے آیا ہے آدھے مر گیا دروازے تے نہ گیا اور ماہا جدا دروازے تے گیا سات سال دی معصومہ دی دکھی رونیے آدھے میں قبر رسول دی زیارت بھول گئیے میں آکھے بی بی کیڑا حکمے بی بی آدھے کربلا لگا ونجے میں خط دینیا میرے بابے نو دے وے آزاد آلو آخری گل بیا کرے نا خط لکھائے خون دے نال وقت میری شہزادی نے ایک چھوٹی جی گڑنی دتی ہے جہدے وچ نو چولے ہن بی بی آدھے بابا تیری بیمار دھی دیکھیا میں آزادی ٹیک تے ٹردیاں تیری ضعیف دھی محنت نال بھرا اصغر دے چولے بنائیں میری ماں نو آکھے میرے بھرا نو چولے پواوے ادارا مقدر دی باتیں ٹردا ٹردا سفر کرے دویا کربلا دے میدان جا پہنچائے اوے لے خیمہ دے کولا کھڑے جد اکبر نو سمائی کھڑائی جد اصغر نو دفنائی کھڑائی قریب آگیا دے حسین تمہیں سیدہ دے ہاں میں حسینہ تو کینو ملنا جانایا دے میں تاری بیمار دید خط گھنایا کچھ تحفے دے چھوڑے نا اللہ دارو میرے امام نے خطی دے پڑھ دے کھلو تین تے وجدہ گڑ کھلیے نو چھوڑے چھوڑے چھولے آن خط لکھایا ہی میرے بھرا اصغر نو بواوے ہنیو لڑ پیان مدینہ نمو کر گیا دے سگرا چھوڑی دیر نال تیرا خط آیا ہے ہون اصغر نو دفنایا ہون اکبر نو سمایا رو رو کے میرا امام دا گھڑا ہے او تیدا یوں ویلے خط ملیا ہے سگرا تھی گئی رسم تمام پاس رے سرخ کالین یوتے کیتا اکبر ہونا آرام سیدہ دیسا کو ملک راک پسان آیا ہے تے تقدیر دے من آقا میں کال جن اکبر دی گھنو ایسن کل سومت زینب شام پاہ بلند سلوان پاس بلا تاخیر چند اشعار کے ساتھ یہ دعوت خطاب دے رہے ہیں ذاکر اہل بیت ارشد عباس بلوچ ماتمداری بھی ہوگی اور پیش کیا جائے گا۔